واہ خالصہ، واہ فتح۔ میں اپنے تمام پنجابی ویراں نوں کہنا چاہواں گا، 14 مارچ نوں ساڈا اک اکٹھ ہو رہیا پنجابی دا، چاہے چڑھدے پاسے ہو یا لہندے پاسے، پنجابی پنجابی اے۔ اوہ کہندا جیہڑا اپنی بولی چھڈ دے، جیہڑا اپنی زبان چھڈ دے، اوہدا دھرم کوئی نئیں، اوہدا ایمان کوئی نئیں۔ طعنہ دین گے غیر زبان والے، بے زبانا تیری زبان کوئی نئیں۔ تے پنجابی ماں بولی اے۔ میں ہر پنجابی نوں، چاہے سکھ اے، ہندو اے، مسلمان اے، کوئی وی کاسٹ اے، اوہنوں کہواں گا کہ دنیا دے سارے تسیں کم کردے رہے، 14 مارچ نوں ہر صورت چ ساڈے ویر اکٹھے ہو کے اک اپنی ہون دا، پنجابی ہون دے ناطے نال تسیں ایہہ ساڈے نال رلو اور ساڈے نال چلو۔ اسیں چاہنے آں کہ دنیا تے کوئی ایہہ نہ کہے پنجابی بولی جیہڑی کوئی نئیں اے۔ پنجابی اک زبان اے، اک مٹھی زبان اے۔ جیہڑے ساڈے وڈیریاں نے، چاہے بابا فرید ہووے، چاہے بابا گرو نانک ہون، ایہناں ساریاں نے، شاہ وارث میاں ہووے یا بابا کوئی وی ہون، جتنے وی ساڈے بزرگ آئے نیں وڈے، سب نے پنجابی کیتی ایہہ گلاں۔ تے پنجابی نوں مان دین لئی میں ساریاں اگے بینتی کراں گا، ارداس دو ویلیاں دی، کہ ویر جی آؤ، سارے آؤ، اکٹھے ہو کے اک واری اپنا عہد کرو۔ اسیں ہر سال، ہر زبان والا اپنی زبان بولدا اے، اپنی اک لئی کردا اے۔ تہانوں چاہیدا کہ اک واری پنجاب لئی، پنجابی لئی آؤ تے پنجاب لئی ساڈا کجھ، ساڈے نال چلو۔ اک چھوٹی ریلی اے، اوہ ریلی چ آوو، دسو دنیا نوں کہ پنجابی جیہڑی پوری دنیا تے چلدی اے۔ جس تھاں تے آلو وسدا تے پنجابی ضرور وسدا ہیگا۔ ایہہ ساڈی سب توں وڈی نشانی اے۔ تے پنجاب جیہڑا ساڈا، ایہہ اوہ دھرتی اے ماں دی، جتھے شیر ای جمے نیں، گدڑ کوئی نئیں آئے ایتھے۔ تے پنجاب نوں ساری دنیا نے اج تک منیا اے، چاہے انڈیا ہووے یا پاکستان ہووے۔ پنجابی پنجابی اے، 100 پنجابی جیہڑا نا، اوہ لکھاں بھاریاں نالوں وڈا اے۔ تے ایس لئی پنجابیو ویرو، میری زبان دا مل رکھدے ہوئے میں تہاڈے اگے فیر بینتی کراں گا کہ ویر جی آوو تے 14 مارچ نوں ساڈا ساتھ دیو، ساڈے نال رل کے جتنی خوشیاں دے سکدے دے دیو۔ ایہہ ماں بولی دا واسطہ تہانوں دے کے رہے آں۔ تے ماں نال پتر جدا نئیں ہوندے۔ تے ماں دی خاطر تسیں آنا اے، ماں بولی اے، تے ماں بولی نوں رد نہ کرنا۔ واہگُرو خالصہ، واہگُرو فتح۔